حضور جدوں ابو بکر دے کندیاں تے پہاڑ دے نیچے تو بیٹھے ابو بکر پہاڑ چڑھدا رہیا نبی توجہ اجتہادی پاندے رہے کیونکہ توجہ سی تے اتنا بڑا پہاڑ چڑھ کے اوپر چلے گئے نا نبوت دا وزن بھی اٹھا لیا حضرت ابو بکر تے نبی نے اتنی توجہ پائی غار تک پہنچن تو پہلے ابو بکر نو بھی نور بنا کے تے اندر لگا دیتا سی دی رات حضور غار سور دے اندر تشریف لے گئے تو مکڑی نے جالا بنا دیتا کبوتری نے انڈے دے دیتے کہندے نے میں اس بات کو نہیں مندا کہ جالا بعد وچ بنیا کہندے نے غار بند سی بڑے عرصے تو کوئی گیا ہی نہیں تے جالا بھی پہلے دا بنیا سی کبوتری انڈے بھی پہلے دے دیتے ہوئے سن اور اگر کوئی یہ سوال کرے کہ حضور گزرے تو جالا کیوں نہیں ٹوٹا تو میں جواب دیاں گا بندہ لگے جالا ٹوٹدا ہے نور لگے تو جالا نہیں ٹوٹدا مولانا کرم دین لکھتے نے حوالہ دکھانا میری ذمہ واری ہے کہ بندہ لگے تو جالا ٹوٹ دے نور لگے تو جالا بھئی جالا بنیا ہوئے انگلی مار کے بھی ویکھیو تے لائٹ جلا کے بھی ویکھیو جے تیری بنائی روشنی اتنی لطیف ہے تے رب دی بنائی روشنی کتنی لطیف ہوئے گی رب دا بنایا نور کتنا لطیف ہوئے گا تو بندہ لگے جالا ٹوٹ دے نور لگے تو جالا نہیں ٹوٹ دا کسے نے کیا جناب حضور گزرے ٹھیک ہے جالا نہیں ٹوٹیا پر حضور تے بعد گزرے ابو بکر پہلے گزرے غار تے ابو بکر صدیق نے جا کے صاف کیتا وہ پہلے گزرے تو آپ فرماندے نے توجہ دیاں بہت ساریاں قسمہ نے سب تو اعلیٰ قسم ہے توجہ اجتہادی حضور جدوں ابو بکر دے کندیاں تے پہاڑ دے نیچے تو بیٹھے ابو بکر پہاڑ چڑھدا رہیا نبی توجہ اجتہادی پاندے رہے کیونکہ توجہ سی تے اتنا بڑا پہاڑ چڑھ کے اوپر چلے گئے نا نبوت دا وزن بھی اٹھا لیا حضرت ابو بکر تے نبی نے اتنی توجہ پائی غار تک پہنچن تو پہلے ابو بکر نو بھی نور بنا کے تے اندر لگا دیتا سی تخت تے بیٹھے اکبر نل ٹکر لے کے دین اکبری دے پڑخچے بھی اڑا دیتے اور اس بابے نو بھی سلام کرنا ہے کہ جدے بارے چ مرزا کئی سالاں تو زور لاندا رہا ہے لیکن داتا دی عرس نے اج بھی دسیا ہے کہ داتا داتا ہے اگر اج ساڑیاں ماما سانو مصطفیٰ دی محبت دی لوری دیندیاں نے تے اے فیض ہے بریلی دے کلندر دا اگر اج کسے دی زبان تے نعرہ رسالت آندہ ہے تو فیض ہے بریلی دے کلندر دا اگر عشق محمد ممبر تو بیان ہو رہی ہے تو تامی احمد رضا دا فیض ہے اور ویل چیر تے بیان ہویا تے تامی احمد رضا دا فیض ہے تاجدار گوڑلا کے جدے بارج حضور شیخ الاسلام والمسلمین خواجہ محمد قمر الدین سیالوی فرماندے نے اللہ دی آیات وچوں ایک آیت دا نام احمد رضا ہے شیخ الاسلام والمسلمین میرے بھائیو کسے دی عظمت نو من لینا یہ بڑا کمال ہوندہ جی ورنہ کسے دیاں شانہ آج ساڑھے کو لو نہیں پہیاں برداشت ہونیاں قبلہ پیر صاحب بیٹھے نے صرف ایک جملے گل سمجھانا چاہنا ہے جدوں کسے دی عظمت اور کسے دی خوشی توانو پچ گئی تسی ولی بن جاؤ گے بس بڑی سوکھی جے ولایت ایک قدم چکنا ہے پر دل ستھرا کرنا پڑے گا ورنہ تنہائی وچ کسے خطیب کو لو دوجے خطیب دے بارے کچھ لوے ہو ورنہ تنہائی وچ کسے پیر کو لو دوجے پیر کو لو پوچھ لوے ہو ورنہ تنہائی وچ نات خان کو لو نات خان تنہائی وچ دکاندار کو لو کسے دکان دے بارے چ بھائی کوئی کسے دی عظمت بیان نہیں کرے گا تو انہوں کسے بھی نہیں دسنا ایک دکان تے اگر سودا نہیں نا تے وہ جان لگے گا کہ کبے گا نالالی تے بھی کوئی نہیں ہے اسی طرح نا جدوں دل ستھرے ہون تے بندہ ولی بن دے یہی وجہ ہے کہ 40 دن چلا کٹیا سی تے چلا کٹ کے جدوں جان لگے تے جو عالم روحانیت وچ ویکھیا سی نامی دس دے تے گلا کونی سی مگر پھر بھی معین الدین کہہ گیا گنج بخشے فیض عالم مظہر نور خدا
نا کسارا پیر کامل کامل آرا رانما. اس شعر دا مطلب اگر میں اپنی بولی چ کراں تے معین دس گیا 90 لاکھ نو کلمہ میں پڑھانا ہے پر داتا داتا ہے. 90 لاکھ نو کلمہ میں پڑھانا ہے پر داتا داتا ہے. کسے دی عظمت نو تسلیم کر لینا. اج دو بیویاں جس رکھیاں ہونا تے ایک بیوی کولو دوجے دے بارے پوچھو تے کدی خیر دا جملہ نہیں سنو گے. دوجی کولو پہلی دے بارے پوچھو تے کدی خیر دا جملہ نہیں سنو گے. بخاری دی حدیث ہے, حضرت عائشہ روایت کر رہی نے, کائنات اس زمین تے آدم علیہ السلام تو لے کے اس وقت تک قیامت تک بلکہ جو عظیم ترین 4 عورتاں گزریاں نے نا, انہاں وچ تیسرا نام مائی صاحبہ نے حضرت خدیجہ دا لیا. کوئی ہے جو انج سوچن دی گل کرے پر جدوں دل میرے مصطفیٰ دی قربت نے ستھرے کر دیتے ہون تے اسی طرح فیض ملیا کرتا ہے. تو حضور شیخ الاسلام فرماندے نے کہ اللہ دی آیات وچوں ایک آیت دا نام احمد رضا ہے. مدینہ پاک اور مکہ پاک حاضر ہوندے نے تو ایک عرب دے شیخ عالم دین متھا چم کے کہندے نے, لوگو تانوں احمد رضا دا متھا پیا نظر آندا ہے, مینوں ایدے وچ نور ولایت پیا نظر آندا ہے. یعنی جدے متھے وچ نور ولایت چمکدا اولیاء ویکھن انہوں احمد رضا بریلوی کہندے نے. احمد رضا کسی عام بندے دا نا نہیں, عظمت مصطفیٰ بیان کرنی ہوئے تے 2 لفظاں وچ بیان کر دیندے نے. ایک دیوبندی عالم دین عبد المجید صدیقی ایڈوکیٹ, انہاں نے ایک کتاب لکھی ہے سیرت النبی بعد از وصال النبی, 7 جلداں لکھیاں نے. فیروز سنز والیاں نے اس کتاب نو چھاپے ہے. 7 جلداں دا مضمون اے ہے کہ حضور دے وصال تو بعد حضور دی سیرت او جوندے دی سیرت ہوندی ہے, موئے دی نہیں ہوندی. سیرت زندہ دی ہوندی ہے, مردہ دی نہیں ہوندی. 7 جلداں لکھیاں نے حضور دے وصال تو بعد حضور دی سیرت. جتھے انہاں نو 7 جلداں لکھنیاں پیاں نے نا, اتھے احمد رضا 2 سطراں لکھیاں نے, تو زندہ ہے واللہ, تو زندہ ہے واللہ, میرے چشم عالم سے چھپ جانے والے, چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے, میرا دل بھی چمکا دے چمکانے والے. علامہ اشرف علی تھانوی نے کتاب لکھی اور کتاب دی اندر لکھیا, لوگو ہمیں جو 2 وقت کی روٹی ملتی ہے وہ بھی نبی کے صدقے ملتی ہے. میں پلٹ کے بریلی وال ویکھیا تھی, آواز آئی تیرے ٹکڑوں پہ پلے غیر کی ٹھوکر پہ نہ ڈال, کھڑکیاں کھائیں کہاں چھوڑ کے صدقہ تیرا. ویسے ایک جملہ کہنا چاہنا ہے, اللہ کرے سمجھ آ جائے. تعصب دی اینک اتار کے او احمد رضا نو پڑھن, جھگڑے ہی مک جانے, جھگڑے ہی مک جانے. رشید احمد گنگوئی صاحب کی جگہ تے لکھ دے نے کہ نبی اتنا عظیم نور ہے جو حضور سے لگ جائے وہ بھی نور بن جاتا ہے. جو حضور سے لگ جائے وہ بھی نور بن جاتا ہے. اور ساڑھے قاضی مدر صاحب چکوال دے اندر علماء دیوبند بھی بڑا نام ہے. میں الحمدللہ پوری کوشش کردا ہے کیونکہ سانو ادب دا جو فیض ہے اولیاء کو لو ملیا ہے, اسی کسے دوسرے دا بھی نام بے ادبی نال نہیں لیندے. یہ جو زبان تو لفظ پہ نکل دے نے نا, ساڑھے ہاں مسائل ہی تاں بگڑے نے کہ اسی الفاظ دا استعمال صحیح نہیں کر دے. یہ جو لفظ ہے نا, علماء بیٹھے نے, قبلہ پیر صاحب بیٹھے نے, ناویاں نے لفظ دا معنی کیتا ہے پھینکنا. یہ لفظ دا مطلب ہے جو منہ چو اسی جو منہ چو بار پہ سٹ دے ہیں نا, یہ لفظ ہے. ادا معنی ہے پھینکنا. ناویاں نے معنی کر دیتا, علماء نے معنی کر دیتا, مگر صوفیاء نے دسیا اتنے زور دا نہ پھینکی کہ دل زخمی ہو جائے. اتنے زور دا نہ پھینکی کہ دل زخمی ہو جان, اتنے پیار دا پھینکی کہ غیران تک بھی پہنچے تے گلاب دی پھول تے خوشبو تے آنی چاہی دی ہے نا, پھولان دی, تاکہ کوئی قریب بیٹھ کے تیری بات سنے تو صحیح. ساڑھے ہاں تو اوئے تو اتنی کر دیتی جاندی ہے
اتنے سخت جملے بولے جاندے نے کہ پھر اگلا قریب نہیں بیٹھتا. تو قاضی مدر صاحب دے والد سن مولانا کرم دین چکوال دے اندر پین ایک جگہ اٹھے دے رہن والے سن. انہوں نے کتاب لکھی ہے تازیانہ عبرت. ایک رسالہ ہے میرے کول موجود ہے, میں حوالے دا ذمہ وار ہوں. اودی اندر وہ لکھ دے نے کہ جو کتاباں میں چسی یہ پڑھ دے آنا کہ ہجرت دی رات حضور غار سور دے اندر تشریف لے گئے تو مکڑی نے جالا بنا دیتا, کبوتری نے انڈے دے دیتے. کہندے نے میں اس بات کو نہیں مندا کہ جالا بعد وچ بنیا. کہندے نے غار بند سی بڑے عرصے تو کوئی گیا ہی نہیں تے جالا بھی پہلے دا بنیا سی, کبوتری انڈے بھی پہلے دے دیتے ہوئے سن. اور اگر کوئی یہ سوال کرے کہ حضور گزرے تو جالا کیوں نہیں ٹوٹا تو میں جواب دیاں گا بندہ لگے جالا ٹوٹدا ہے, نور لگے تو جالا نہیں ٹوٹدا. مولانا کرم دین لکھتے نے حوالہ دکھانا میری ذمہ واری ہے کہ بندہ لگے تو جالا ٹوٹدا ہے, نور لگے تو جالا. بھائی جالا بنیا ہوئے انگلی مار کے بھی ویکھیو تے لائٹ جلا کے بھی ویکھیو. جے تیری بنائی روشنی اتنی لطیف ہے تے رب دی بنائی روشنی کتنی لطیف ہوئے گی, رب دا بنایا نور کتنا لطیف ہوئے گا. تو بندہ لگے جالا ٹوٹدا ہے, نور لگے تو جالا نہیں ٹوٹدا. کسے نے کیا جناب حضور گزرے ٹھیک ہے جالا نہیں ٹوٹیا, پر حضور تے بعد گزرے ابو بکر پہلے گزرے. غار تے ابو بکر صدیق نے جا کے صاف کیتا, وہ پہلے گزرے. تو آپ فرماندے نے توجہ دیاں بہت ساریاں قسمہ نے, سب تو اعلیٰ قسم ہے توجہ اجتہادی. حضور جدو ابو بکر دے کندیاں تے پہاڑ دے نیچے تو بیٹھے, ابو بکر پہاڑ چڑھدا رہا, نبی توجہ اجتہادی پاندے رہے, کیونکہ توجہ سی تے اتنا بڑا پہاڑ چڑھ کے اوپر چلے گئے نا, نبوت دا وزن بھی اٹھا لیا. حضرت ابو بکر تے نبی نے اتنی توجہ پائی, غار تک پہنچن تو پہلے ابو بکر نو بھی نور بنا کے تی اندر لگا دیتا سی. ہن اگر او اپنیاں کتاباں دیکھن تعصب اتار کے پھر ذرا احمد رضا نو دیکھ لین تے سمجھ آ جائے گی تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا, تو ہے نور تیرا سب گھرانہ نور کا, اور نور کی سرکار سے پایا دوشالہ نور کا. او مبارک تجھ کو ذو نورین جوڑا نور کا. نعرہ تکبیر, نعرہ رسالت, عظمت و شان مصطفیٰ, علامہ پیر حسنات احمد صاحب چشتی. تو توجہ فرمانا حضرات گرامی, سانو تے کیونکہ اپنے علماء دی قدر نہیں, سانو تے بھی نہیں پتا بس دین ساڑھے تک پہنچیا کس طرح. کدی سوچیا جے بس کتنی مشکلہ نال دین پہنچے. علماء بیٹھے نے, میں ایک جملہ کہن لگا اللہ کرے سمجھ آ جائے. جتنا دیویاں دے زمانے چ لکھیا گیا ہے نا اتنا ٹوپاں دے زمانے چ پڑھیا بھی نہیں گیا. دیویاں دے زمانے چ مٹی دے تیل جلا جلا کے دیوے کتنی روشنی ہوندی سی دیوے دی. علماء نے پڑھیا اور پھر کتاباں لکھیاں, امت تک پیغام پہنچایا. ایک عالم نے انہاں دی زوجہ دا ایک بیان ہے, وہ کہندیاں نے میرے گھر کتاباں نہیں میری سوکن رہندی ہے. ایسی تشبیہ دی کہ میرا خامد میں نو اتنی توجہ نہیں دیندہ جتنی کتاباں نو توجہ دیندہ ہے. اور یارو تانوں کی پتہ ہے کہ علماء کتنے مشکل حالات میں دین ساڑھے تک پہنچایا. تینوں ایک کوڑا لگے تے تینوں پتہ چلے احمد ابن حنبل نو کوڑے لگے سن مگر دین تے کتنا پیرا دیتا سن. آج دین انج نہ ہوندہ اگر احمد ابن حنبل پیرا نہ دین دے. آج قرآن دے کیا انداز ہوندے, آج لوگ قرآن نو کی سمجھ دے, قرآن نو مخلوق کیا گیا. مگر امام شافی نے نا خط لکھیا احمد ابن حنبل. امام شافی استاد نے احمد ابن حنبل دے, استاد اپنے شاگرد نو خط پہ لکھ دے, اور خط وچ کہندا ہے بیٹا مینوں رات حضور دی زیارت نصیب ہوئی ہے, اور حضور نے مینوں فرمایا شافعی احمد ابن حنبل نو خط لکھ کے پہلے میرا سلام دیویں پھر اپنا سلام دیویں, اور احمد ابن حنبل نو کمی قرآن تے حملہ ہون والا ترکڑا رمی.
واہ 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 قرآن دی عزت تے حملہ ہون والا ہے ترکڑا رمی اگر تو ہمت کریں گا تے تینوں مقام بھی بڑے ملن گے آپ نے خط لکھیا ایک غلام نو دے کے فرمایا جدوں احمد ابن حنبل نو خط دیوینا تی انہوں کمی جڑی کمیز پائیا او اتار کے میرے ول بھیج دے اگر نبی نہیں دین لگن تو نہیں لینے جس نے انہاں دا پسینہ چوسے ہے جو انہاں دے جسم نہ لگی ہے میرے شاگرد بھی او کمیز لے کے آمیں غلام خط دے آیا کمیز لے آیا پرا مجمع سی لوگ بیٹھے نے امام شافی نے ایک برتن وچ کمیز پائی اوپر پانی پایا پھر اس کمیز نو توتا پھر تو کے نہ او تومن جو کمیز احمد ابن حنبل دے جسم نہ لگی ہے جنہیں پسینہ چوسے ہے او تومن پی گئے کسے پی کیا حضور شاگرد نال اتنا پیار اور اتنا ادب فرمایا سنگیو رہندہ تے میں میساں پر نبی کم احمد ابن حنبل کو لے رہے نے کیا میں اس دی کمیز دا تومن نہ پیواں کہ جدا انتخاب میرے مصطفیٰ نے کر لیا ہے جنہوں میرے نبی نے پسند کر لیا ہے بھائی تانوں کی پتہ ہے احمد ابن حنبل کہندے نے جڑے کوڑے مینوں لگے سن کہ میں رستے تو ہٹ جاواں ایک کوڑا ہاتھی نو لگدا تے راہ چھڑ جاندا مگر مینوں مصطفیٰ دی محبت نے اتنا عروج دیتا ہے اتنا کمال دیتا ہے کہ میں 70 کوڑے کھا کے بھی اپنی جگہ تے قائم رہا ہاں میرے بھائیو علماء دی قدر کر لو جس امام دی فقہ تے عمل کر دے ہو نا او دا جنازہ جیر وچوں نکلیا سی جنہوں امام مدینہ کہندے ہو نا او دے بازو کھچوا دیتے گئے سن حضرت امام محمد سرخسی رحمت اللہ تعالی علیہ بادشاہ وقت نے قیاسی کہ میری مرضی دا ایک فتوہ دے دے تو آپ نے فرمایا قرآن کہندہ ہے وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ وَمَا نَهَاكُمْ عَنْهُ فَانْتَهُوا قرآن دے اس حکم دا مطلب بے مرضی تیری نہیں چلے گی مرضی سونے محمد دی چلے گی مرضی شریعت دی چلے گی مرضی دین دی چلے گی تو فتوہ بھی نبی دے دین دے مطابق ہوئے گا بادشاہ نے کیا پکڑ لو وہ اس نو اور پکڑ کے ایسی سزا دینی ہے آئندہ کوئی منہ نہ کھول سکے آئندہ کوئی سر نہ اٹھا سکے آئندہ کوئی بادشاہ دی مرضی دے خلاف بات نہ کر سکے پھر قید خانے نہیں بھیجیا گیا ایک خشک کنواں سی کیا او دے اندر سٹ دیو منہ بند کر دیو 1 فٹ 1.5 فٹ دا رستہ رکھ دیو دوجے دن پانی دینا ہے اور ہفتے چ 2 دفعہ روٹی تھوڑی جی دینی ہے روٹی بھی سزا واسطے دینی ہے آپ کنویں دے اندر قید ہو گئے اور شاگرد پتہ چلیا تے دوڑ کے کنویں دے کنارے تے آ گئے آ کے کیا استاد جی تسی قید ہو گئے سانو کون دین پڑھائے گا استاد دے شاگرد اوپر روشنی وچ رو رہے نے اندھیرے کنویں وچ استاد نے آواز دے کے کیا پترو وجود قید دے زبان قید نہیں میں ایتھے ہی تانوں نبی دا دین پڑھا دیاں گا میں ایتھے ہی تانوں حدیث پڑھا دیاں گا میں ایتھے ہی قرآن پڑھا دیاں گا کیونکہ مست جس جام میں پی لے وہی پیمانہ بنے اور جس جگہ بیٹھ کے پی لے وہی میخانہ بنے میرے بھائیو کی پتہ سی تانوں کہ جس روڈ کو ٹرک گزر دے نے گانیاں دیاں آوازاں وچ اسے روڈ تے حافظ عبد الکریم محدث عبدالوی عشق محمد دا میخانہ لگا دے بے گا کیونکہ مست جس جام میں پی لے وہی پیمانہ بنے جس جگہ بیٹھ کے پی لے وہی میخانہ بنے پھر اندر اندھیرا ہے کول کتاب کوئی نہیں شاگرد اوپر بیٹھے نے کتنا زور نل بول کے پڑھاندے ہونگے شاگرد لکھتے رہے اور لکھتے رہے نیچے تو لکھواندے رہے زبانی املا ہوندی رہی میرے بھائیو تو انہوں پتہ ہے 3 جلداں تے مشتمل المبسوط لکھوائی 30 جلداں میں 15 صفحے دا رسالہ لکھنا ہوئے تے منوں کئی کتاباں وکھنیاں پیندیاں نے 30 جلداں المبسوط لکھوا دیتی وہ کتاب جدوں ہاتھ نہ لکھ کے مارکیٹ دے اندر آئی ایک یہودیاں دا عالم انہیں دیکھیا اتنی بڑی کتاب کس نے لکھی ہے کیا امام محمد سرخسی نے لکھی ہے وہ تو جیل وچ نہیں کیا ہاں اس کنویں وچوں ہی انہوں نے نا زبانی املا کرائی ہے ایک جلد اٹھائی چند صفحے دیکھے کتاب بند کر
صدقے تے زبان تے کلمہ جاری کر دیتا. میرے مصطفیٰ دا کلمہ پڑھن لگ پے, یہودیت تو نکل آیا, اسلام دے دامن وچ آ گیا. کسے نے پوچھیا یار بڑی خوشی ہے تو کلمہ پیا پڑھدا ہے, عام بندہ نہیں تو یہودیاں دا عالم ہے, پر اتنا تے دس دے صرف کتاب ویکھ کے تو کلمہ کیوں پڑھیا ہے؟ انہیں کہا یار اے میں 3 جلداں ویکھ کے سوچی ہے کہ نکے محمد دا علم اتنا ہے تے وڈے محمد دا کتنا علم ہے. بھائی تو انو علماء دی کی قدر ہو گئے. عبدالعزیز پرہاروی دے بارے پڑھ کے ویکھو, انگریز چک کے کتاباں پیچھے پھردا سی, بس انو یہ پڑھا دے. فرماندے سن جاؤ میرے کول پڑھنا تے پہلے محمد دی غلامی جانا پڑے گا. میں نہیں پڑھاواں گا تو انو اگر پڑھنا ہے تو مصطفیٰ دا غلام بن کے میرے کول پڑھنا پوے گا. او بھائی تو انو کی پتہ ہے کہ علماء نے کتنیاں محنتاں کیتیاں نے. جس وقت علم غیب تے اعتراض کیتا گیا, مسئلہ علم غیب اور اہل سنت تے بہتان لگایا گیا, سخت بخار سی احمد رضا نو سینے حرم وچ بیٹھے نے 8 گھنٹے او کتاباں جو بریلی وچ پیاں سن سینے حرم وچ بیٹھ کے انہاں دے ایک جو صفحہ نمبر لکھائے سن او بھی صحیح لکھائے سن. الدولۃ مکیہ لکھوا کے دس دیتا کہ اسی صحت مند ہو یہ تاوی نبی دے دین دے پہرے دار ہاں, بیمار ہو یہ تو تاوی نبی دے دین دے پہرے دار ہاں. اور پھر اے علماء حضور دی نظر وچ ہوندے نے. بندہ مخلص ہوئے نا تے حضرت امام جلال الدین سیوطی رحمت اللہ تعالیٰ علیہ آپ لکھتے نے کہ حضرت محمد بن منقدر, محمد بن نصر اور محمد بن تبری, محمد بن جریر, یہ 3 نوجوان نے دین دا علم حاصل پہ کر دے نے. ایک جگہ تے کمرہ لیا ہوا ہے, کسی نے رحم کھا کے اپنے مکان دا ایک کمرہ دے دیتا ہے کہ دین دے طالب علم نے. تھوڑا جا وقت پڑھائی تو ملتا ہے تو کتابت کر دینے, ہاتھ نال کتاباں لکھ کے دیندے نے تاکہ کچھ معاوضہ ملے اور خرچہ چلتا رہے. لیکن کچھ دن ایسے آ گئے کہ کتابت بھی نہ ملی, کہ ایسا کم نہ ملیا کہ کتابت کرنا. بھوک بڑی ڈاڈی لگ گئی. 3 دن ایسے گزرے کہ ایک لقمہ بھی حلق تو نیچے نہیں اتریا. ایک دوجے نو کہندے نے کہ بھوک دی وجہ تو موت واقعہ ہو جائے گی, کول پیسے نہیں تو چلو کسے دے دروازے تے دستک دیندے ہاں, کسے کولو کھان واسطے منگدے ہاں. ایک نے کیا یار منگتے لواں گے پر تانوں پتہ نہیں کہ اسی دین دے طالب علم, اگر آج ہی ہاتھ پھیلانا شروع کر دیتا تے کل پھر دین تے پیرا کنج دیاں گے. نام لین دی لوڑ نہیں, پاکستان پھر کے ویکھو جو چاہ دی پیالی تے وکدے نے پھر دین دے پہرے دار نہیں بن سکتے. وہ بندہ کدی بھی جس نے چودھری کولو پیسے لے ہون نا, وہ چودھری دے پتر شراب پینتے نہیں کہہ سکتا با کیوں پیندے نے. میری بات سمجھ آئی ہے نا؟ جو مہینے بعد تو انہوں 1000 روپیہ دے دے وے نا یا 2000 تے پھر او دے گھر شادی تے کنجریاں نچ رہیاں ہون تے پھر بندہ نہیں کہہ سکتا با کیوں پیاں نچ دیاں نے. حق کہنے واسطے پہلی شرط یہ ہے کہ تیرا ذہن یہ ہوئے انہیں جانا انہیں مانا, نہ رکھا غیر سے کام, للہ الحمد میں دنیا سے مسلمان گیا. لیکن بھوک سی نہ تنگ کر رہی سی. سب نے کیا با مر جاواں گے تو جان بچانا تے ضروری ہے نا, چلو قرآن ڈال دیں. 3 عالم نے 3 دا نام محمد ہے, لیکن کوئی بھی کسے دے دروازے تے دستک دینے واسطے تیار نہیں کہ اساں دین دا کم کرنا ہے, کل ساڑھے تے کوئی حرف نہ آوے. قرآن ڈالتے ہاں جس دا نام نکل آیا نا, چلو وہ کچھ نہ کچھ یا کسے کو لو پیسے مانگ کے لے آئے گا یا کھانا مانگ کے لے آئے گا. قرآن ڈالیا گیا. امام سیوطی لکھ دے نے انہاں 3 محمد نام دے علماء وچوں ایک دا قرآن نکل آیا. دوسرے 2 کہندے نے کیونکہ قرآن تیرا نکلے آئے,
पर्ची तेरे नां दी निकली है ते तैनू जाके हुण मंगना पवेगा। तय ये होया सी कि जिहदा नां निकलेगा वो मंग के ले आएगा। मेरे भाईओ तुसी दरवाजियां ते भी मंगते आंदे ने, रस्ते भी मिलते ने, ते जिस जवान बंदे दा हाथ कम रहा होवे ना उत्ते कीतियां समझ जाओ बड़ा मजबूर है। तू किसी दरवाजे दा मंगता बनिया जे नहीं, तैनू पता ही नहीं बा हाथ फैलाना कितना औखा काम है। उन्होंने कहा क्योंकि कुर्रा तेरा निकलिया हुण तू मंगना है। उठे फिर बैठ गए, दरवाजे तक दूसरी दफा उठ के गए, वापस आ गए। कहते ने संगियो मैं जरूर मंगन जावांगा पर थोड़ा जिहा मैनू टाइम दे दियो, एक बारी मैं रब नाल कोई गल ना कर लवां। वजू कीता, मुसल्ला बिछाया, 2 रकत नफल पढ़े। नफल पढ़ के दुरूद दी तस्बीह पढ़ के ते अर्ज कीती, ऐ अल्लाह करो निकले सा तेरे दीन दी खिदमत वास्ते, करो निकले सा तेरे मुस्तफा दी शरीयत नूं अगे फैलाण वास्ते, इलम पे हासिल करदे हां। मालिक अगर हुण तो ही लोगों के मंगते बन गए तो अगे की बनेगा। ऐ अल्लाह करम कर, अपना मंगता रख, किसी दा मंगता ना बना। अपने दरवाजे दा सवाली रख, किसी दे अगे हाथ ना फैलाने वाला बना। दिल से जो बात निकलती है असर रखती है। ये रो रो के जारी पे करते सन, यारो सानू रब कोलों मंगने ही नहीं आउंदा। अल्लाह दा एक फकीर कहंदा जदों मंगना ना ते इंज मंग, मुसल्ले ते बह जा ते फिर कह मर मरा के पहुंचे आ, इंज न सजना बूआ टो, मेरे कोल ने गल्लां दो, अपना कर या मेरा हो। जेड़े इंज दुआ मंगते ने फिर डुबे बेड़े भी तरा लेंदे ने, जेड़े इंज दुआ मंगते ने फिर वो मुर्दे भी जिंदा कर लेंदे ने। मर मरा के पहुंचे आ, इंज न सजना बूआ टो, मेरे कोल ने गल्लां दो, अपना कर या मेरा हो। वो किसी ने कहा सी मनता पे या मनना, कदी मिन्नत भी कर लिया कर। क्या बात है। मीम नून ते ये 3 हरफां का जो मजमुआ है ना, इनू अगर मीम ते जबर ला दियो तो मन्नत, जेर कर दियो तो मिन्नत। हुण मन्नत भी तुसी बकरा मनो तां भी खर्चा, मन्नत भी तुसी जनाब पक्खा मनो तां भी खर्चा, मन्नत भी तुसी चादर मनो तां भी खर्चा। ते आशिक कहंदा है लखा मन्नतां मनियां पर ला हासिल, एक मिन्नत कीती मन यार गया। लखा मन्नतां मनियां पर ला हासिल, एक मिन्नत कीती मन यार गया। एक मसला जेर जबरदस्ती जेड़ा समझ गया लंघ पार गया। वैसे अगर उछालो नहीं तो इत्थे आके रख दियो तो मेहरबानी। वो मैं देख रहा सा भाई 1000 का नोट लैके उधर जाते हैं, उतों चेंज करा के जे देने ही 1000 है तो चुप करके इत्थे रख दियो, नहीं दियो नहीं। सानू गरीबां नूं क्यों वक्त पाते हो, घर जाके पर्चियां पर्चियां गिनीए। जिथे कैमरे बहुते लगे होण उत्थे काम भी बड़ा बिगड़ जाता है। अपने इलाके च वो बंदा तलाश कीता करो जो कैमरे अगे चलो देंदा ही देंदा, रात दे अंधेरे विच किसी बेवा दे घर राशन भी पहुंचाता। वैसे ना देखो ना यार, नाम तो चलो लिखिए लिखिए, उत्ते एक बाबे की फोटो है। मैं कदी कदी लोगों को समझाना, बट किसी दी अब्बा जी की फोटो उत्ते मैं चस्पा करके थले सुट दे आना तो वो नहीं बर्दाश्त करेगा। जो अपने मोहसना की इज्जत नहीं करते ना, वो फिर अगे कामयाब नहीं हो सकते। भाई बाबा साडा मोहसन है, ते अगर इंज देना है तो बेहतर है ना दियो। रिज़्क मैनू भी चंगा लगता है। किसे नहीं है तमन्ना ए सरवरी, लेकिन खुदी की मौत हो जिसमें वो सरवरी क्या है। तो साढ़े वास्ते भी जरूरियात मुंह खोल के होंदियां ने, लेकिन अल्हम्दुलिल्लाह सानू इतना पता है चौधरी दा नौकर भुखा नहीं सौंदा ते नबी दा नौकर बिल्कुल नहीं भुखा। क्या बात है, क्या बात है। नारे रिसालत,
आला हजरत फाजले बरेली घरों निकले तेल लैन वास्ते, बोतल पकड़िए तेल, ये भी वेखो अहमद रजा आला हजरत ते घर दा तेल आप लैन जा रहे हैं। दुकान ते पहुंचे, तेल लिया ते पूछिया कितने पैसे थे, उन्हें आखिया हुजूर वैसे तो 5 पैसे ने, तुसी 2-3 पैसे दे दियो। तो फरमाया ये 2 पैसे क्यों नहीं पिया लैंदा जी, तुसी साडे आलिम हो। फरमाया मैं 5 देंगा, मैं 2 पैसियां ते दीन नहीं बेचदा, मैं 2 पैसियां ते दीन नहीं बेचदा, 5 पूरे देंगा। तो खैर उन्होंने कहा कि ऐ अल्लाह मेहरबानी कर, असां कल अख विच अख पा के दीन दा काम करना है, ते जिन्हां कोलों मंगिया होवेगा फिर उन्हां नाल इंज गल ते नहीं ना हो सकदी। अखां विच आंसू ने, दिल तो बात पई निकलदी है। अजे इन्हां दा जारी करना नहीं सी मुकिया ते दरवाजे ते दस्तक हुई, उस कमरे दे दरवाजे ते दस्तक हुई। विचों एक मोहम्मद, क्योंकि 3 मोहम्मद ने ना, विचों एक मोहम्मद ने उठ के दरवाजा खोलिया तो एक आदमी खड़ा है, हाथ विच थैली है। कहंदा इतना दसो 3 मोहम्मद इत्थे रहिंदे ने, इतना दसो। इमाम सुयूती लिखते हैं कि 3 मोहम्मद इत्थे रहिंदे ने। सऊदी अरब के एक अब्दुल मालिक ने, अहले हदीस आलिम ने, उन्होंने भी अपनी किताब के अंदर यही वाकया लिखा कि 3 मोहम्मद इत्थे रहिंदे ने। क्या जी हाँ 3 मोहम्मद इत्थे ही रहिंदे ने। कहने लगा बादशाह वक्त ने एक थैली भेजी है, कबूल करो, ते थोड़ी देर बाद वो खुद पे आंदे ने। थोड़ी देर गुजरी, बादशाह खुद तशरीफ लैके आया और आंदिया उन्होंने 3 मोहम्मद जे सन ना उन्होंने दे मत्थे चुमे ते चुम के कहंदा मैनू नहीं सी पता तुसी इत्थे रहिंदे हो, मैं कैलूला कर रहा सा, मेरा मुकद्दर के मैनू ख्वाब विच सरकार दी जियारत हुई। हुजूर ने फरमाया तू इत्थे बादशाही दे मजे पे लैना है, और मेरे दीन दे गुलाम 3 मोहम्मद उन्होंने अज कई दिन हो गए ने खाण वास्ते नहीं मिलिया, जल्दी कर मेरे गुलामा तक उठ के खाना पहुंचा, उन्होंने तक उठ के पैसे पहुंचा। बस इतनी बात कह के हुजूर अखा तो ओझल हो गए। मैं उठिया, मैं गुलाम नू भजाया, मैं कहा साथियों नू लै और गली गली जाके दस्तक दे के पूछ केड़ा कमरा है जिथे 3 मोहम्मद रह रहे ने, केड़ा मकान है जिथे 3 मोहम्मद पे रहते ने। तो मैनू कुछ देर बाद पता चलिया कि इस कमरे में तुसी पे रहंदे हो, कि थोड़ा जिहा नजराना कबूल कर लवो, मेहरबानी करो, आइंदा जदों भी कोई मसला होवे ना सिर्फ एक पैगाम साडे वल भेज दे, खुद बखुद तुहाडे तक मैं चीज़ां पहुंचावांगा, तुसी दीन दे खादम हो। तो मेरे भाइयों मिजाज ऐसा होना चाहिए। उलमा ने बड़ी मुश्किल नाल दीन साडे तक पहुंचाया है, लेकिन जो मुखलिस होंदे ने वो नबी दी नजर विच होंदे ने। जो मुखलिस होंदे ने ना, बेखबर हो जो गुलामों से वो आका क्या। तो खैर मैं अर्ज कर रहा सा आला हजरत फाजले बरेली। लेकिन एक बात इत्थे भी अर्ज करा कि असा ने ज्यादातर आला हजरत दा तारफ एक नात गो शायर दे तौर ते कराया। आला हजरत खाली शायर नहीं सन, अहमद रजा इतना बड़ा साइंसदान के वक्त दे साइंसदाना ने जो पेशन गोइयां कीतियां सन, अहमद रजा ने उन्होंने चैलेंज दिते ने। अगर तुसी कुतब दा मुताला करो, साडे हाँ ना कुछ अरसे बाद कोई ना कोई शोशा छोड़िया जाता है अखबारात के जरिए, फेसबुक के जरिए, तरह तरह। अज तो 8-10 साल पहले ना वो किसी ने पेशन गोई कर दी सी, हुण जुमा वाला दिन फलां तारीख नूं जुमा आ रहा है तो क्यामत आ जानी। और साढ़े कुछ मिंबरां ते बहन वाले भी कहते सन बस जी क्यामत करीब आ गई है। मेरे को किसी पूछिया सी, मैं आखिया क्यामत छड़ इमाम मादी आ गए, उन्हें आखिया नहीं। मैं आखिया दज्जाल निकल आया, उन्हें आखिया नहीं। मैं आखिया याजूज माजूज निकल आई, आखिया नहीं। मैं आखिया ये सारे तहकीकां कर लेना सब झूठियां ने, जब तक मुहम्मद करीम दियां दसियां बातां सच नहीं होंदियां क्यामत नहीं आएगी। तो इसी तरह आला हजरत के दौर के अंदर एक साइंसदान ने बड़ी तहकीक तो बाद उन्हें दसिया कि फलां तारीख 2 सैयारे आपस में टकरानगे और उन्होंने टकराव की वजह से जमीन ते समंदरां में ऐसी हलचल मच जाएगी, जलजला भी आएगा, तूफान भी आएंगे और बिलखसूस ये बड़े सगीर का जो एरिया है ये तबाह हो जाएगा। बाकी जमीन से भी बहुत ज्यादा नुकसान होएगा, क़यामत का समा होएगा।
انگریزی وچ اخبار چھپ گئی، حضرت مولانا ظفر الدین بہاری جو اعلیٰ حضرت دے شاگرد بھی نے، مرید بھی نے، خلیفہ بھی نے، اخبار چک کے تو بریلی شریف پہنچے۔ حضور ایک سائنسدان نے بڑی تحقیق کی ہے اور وہ کہندا ہے کہ فلاں دن سیارے ٹکرا جان گے، 2 سیارے، اور زمین ادھی تو زیادہ ختم ہو جائے گی۔ آپ بات کر رہے نے، اعلیٰ حضرت نے مسلے دا ایک کونا تھوڑا جیا پٹھا کیتا۔ ساڑھے ہاں تے اسی نماز پڑھی ہے نا تے اٹھن لگیاں کونا پٹھا کر دینے ہیں۔ میں نے کیا جی وہ لوگ کہندے نے بس کونا سیدھا ہوئے نا تے شیطان مسلے تے بہ جاندہ ہے، تے میں کیا مہربانی کرو جے بند ہے تے بان دیو، مسلے تے بیٹھیاں چنگے ہی ہوئے گا۔ عجیب جیا مزاج بنیا ہویا بھائی پٹھا کرنا ہے، تھوڑا جیا پٹھا کیتے ہیں اتھے نہیں بند ہوں تے جے پٹھا کرنا اتنا ضروری ہوندہ تو پھر حکم ہوندہ با مسجد دے کارپیٹ بھی روز تھپ کے گئے کرو کہ تیرے شیطان نہ بہ جائے۔ ساڑیاں اپنیاں شریعتاں بنیاں نے تے ساڑے اپنے قانون بنے نے، دین اساں اپنی مرضی نال پہ چلانے ہیں۔ ناروے وچ نا سورج گرہن دیکھیا گیا تے مسئلے اتھے پوچھ گئے سن، اس وقت جانور نو اٹھانا چاہیے کہ نہیں اٹھانا چاہیے؟ اس وقت کینچی نال کوئی کم کیتا جا سکتا ہے کہ نہیں کیتا جا سکتا؟ نبی پاک نے صرف اتنا فرمایا ایسے معاملے ہو جان تو اپنے رب دی حمد بیان کرو، استغفار کرو، اس دی بارگاہ بھی چک جاؤ، قرآن کریم دی تلاوت کرو۔ لیکن جو سانو دسیا گیا وہ نہیں پہ کر دے تے جو تو ہم پرست سانو دستے نہیں اسی ادھر چلے جانے ہیں۔ تو خیر اعلیٰ حضرت نے مسلح تھوڑا جیا ٹھپ دیتا، نیچے کچی زمین سی، آپ نے اپنی مبارک انگلی دے نال کچھ حساب لگایا۔ حساب لگان تو بعد فرمایا بکواس کر دے، فلاں تاریخ اے سیارہ فلاں مدار وچ ہوئے گا، اے سیارہ فلاں مدار وچ ہوئے گا، ٹکران دا سوال ہی نہیں پیدا ہو سکتا۔ دل چاہے تو اخبارات بھی جا کے دے دیو کہ انگریز دا سائنسدان اے کہندا ہے اور مدینے دا فقیر اے پیا کہندا ہے، دل چاہے تو کر دیو۔ پھر میرے بھائی جدوں وہ دن آیا کتاباں چاہندا ہے کہ بہت سارے لوگ گھروں نہیں نکلے، سفر چھوڑ دیتے، آج قیامت آ جانی ہے، صبح تو شام چلی گئی، جو انگریز دسیا سی نہیں ہویا، جو احمد رضا دسیا سی پورا ہو گیا۔ سائنسدانہ نو چیلنج دین والی شخصیت نو احمد رضا کیا جاتا ہے۔ اتنا بڑا استاد اور رب تے اتنا بڑا یقین۔ احمد رضا فاضل بریلی آپ دی اگر تعلیمات نو دیکھیا جائے تو احمد رضا دی پہلی تعلیم ہے عقیدہ توحید۔ ساڑھے ہاں تو بڑا مسئلہ ہے نا، تسی دس سکتے ہو کہ جدی 50 سال عمر بھی ہے تے انہیں اپنے علاقے کدرے سنیاں دے سٹیج تے بھی توحید کانفرنس دا اشتہار ویکھیا ہوئے۔ یہ موضوع اساں بیان کرنے چھڑ دیتا ہے تے ہن ساڈی مسجد بھی کوئی توحید تے گفتگو شروع کرے تے اسی کونی دوجے نو مار کے پوچھ دیاں وابی تے نہیں آگئے۔ حالانکہ توحید ہر ولی دا مضمون ہے، ہر نبی دا مضمون ہے۔ اعلیٰ حضرت نو اتنا یقین سی اپنے رب دیاں قدرتاں تے، ایک ستاریاں دا علم رکھن والا اور علم نجوم دا بہت ماہر آپ کو لایا تے اپنیاں تعریفاں کرن لگ پیا کہ میں نو بہت عبور ہے، میں حساب کر کے جو دسنا ہے وہی بات سچ ہوندی ہے۔ اعلیٰ حضرت نے فرمایا اچھا تیرا علم کی کہندا ہے کہ بارش کدوں ہوئے گی؟ تیرا علم کی کہندا ہے کہ بارش کدوں ہوئے گی؟ حساب لا کے کہندا ہے کہ کم از کم 1 مہینہ تے بارش دا سوال ہی نہیں پیدا ہو سکتا۔ تو آپ نے فرمایا تیرا علم چلو تو سکھیا مگر اے نہ کہہ کہ میرا رب چاہے تو اج بھی بارش ہو سکتی۔ انہیں کہا جی تو آڈی گل اپنی جگہ تے، لیکن جو میں پڑھیا جو میرا علم ہے میں بڑا مضبوط ہاں اپنے علم میں، وہ دسدا ہے کہ بارش مہینہ نہیں ہونی۔ اعلیٰ حضرت نے سامنے نہ کڑیال سی بڑا جس دا شیشہ آگو کھل جاندہ سی، تو آپ نے فرمایا کڑی تے کی ٹائم ہوئے؟ انہیں دیکھیا مثال دے طور تے انہیں کیا جی 10 ہو گئے نے، تو آپ نے فرمایا کہ 12 کدوں ہونگے؟ انہیں کیا 2 گھنٹے بعد۔ آپ اٹھے اور کڑی دیاں سویاں نو ہلا کے تو 10 دی بجائے 12 کر دیتا۔ فرمایا ہون کی ہوئے؟ انہیں آکھیا جی سوئی تے 12 تے چلی گئی ہے تساں کیتی ہے۔ فرمایا تم کہنا نا مہینہ بارش نہیں ہونی، یہ رب سویاں پھیر دے وے تے ہون بھی ہو سکتی ہے۔
انہیں آخیا جی تہاڈی گل اپنی جگہ تے لیکن میرا علم یہ کہندا ہے. فرمایا دماغ خراب نہ کر, جا اپنے گھر بیٹھ. اٹھیا دروازہ کھولیا تو کہندا جی اندر بہن دی اجازت نہیں, باہر تے بڑے زوراں دی بارش پئی ہوندی ہے. کیا بات ہے. اپنے رب تے اتنا یقین ہے احمد رضا نو. تو میرے بھائیو اللہ نے ایسے علم عطا فرمائے. میں یہ تو نہیں کہندا کہ دنیا وچ اور کوئی تیسرا بندہ نہیں. میں نے جو مطالعہ کیتا ہے میرے مطالعے دے تحت 2 بندے اجے تک میں ایسے پڑھے نے کہ جنہاں نو اتنا کمال سی کہ دونوں ہتھاں وچ قلم رکھ کے لکھ دے نے. دونوں ہتھاں وچ قلم رکھ کے لکھ دے نے. ایک ہاتھ نال ایک کتاب لکھی جا رہی ہے, دوجے نال دوجی لکھی جا رہی ہے. ایک نال عربی لکھی جا رہی ہے, دوجے نال فارسی لکھی جا رہی ہے یا اردو لکھی جا رہی ہے. ایک دا نام عبدالعزیز پرہاروی ہے, دوجے دا نام احمد رضا بریلوی ہے. اور اللہ حضرت نے اتھوں تک آکھیا ہے, فرماندے نے ادب ماننے ہے, ادب دا تقاضا ہے کہ میں نہیں کردا, ورنہ یہ فقیر پاؤں میں بھی قلم رکھ کے لکھ سکتا. یعنی میں بیک وقت 4 کتاباں بھی لکھ سکتا ہاں, لیکن ادب ہے کہ ہتھاں نال ہی لکھیا جائے. اسی وجہ تو چراغ گوڑلا حضرت پیر سید نصیر الدین نصیر نے کیا سی کہ احمد رضا حضور دا اتنا بڑا عاشق ہے. ان شاہ نصیر دی بات سننا, فرماندے نے نام کی تاثیر سے مل جائے گا عشق نبی. نام کی تاثیر سے مل جائے گا عشق نبی. دیکھ کر رکھ لو کسی بچے کا نام احمد رضا. دیکھ لو رکھ کر کسی بچے کا نام احمد رضا. اور پھر وہی اعلیٰ حضرت دی بات کرتے ہیں. حضرت شاہ نصیر الدین نصیر آپ دے بیٹے حضرت غلام نظام الدین جامی گوڑلا شریف دے موجودہ جو صاحب سجادہ چشم و چراغ نے, اور چند دن پہلے آپ نے ایک اعلامیہ جاری فرمایا, عقیدہ اہل سنت بیان کیتا. ساڑھے ہاں وقت اتنا برا آ گیا ہے نا, جو تواڈے نظریے دا نہیں نا وہ سنی نہیں رہ سکتا. جو تواڈا ہم ذہن نہیں وہ سنی نہیں رہ سکتا. سید بھی سید ادوں تک کہ جدوں تک تواڈا ہم ذہن ہے. ہم ذہن نہیں تواڈا تے تسی کہندے ہو جی سید خالص نہیں. کچھ لوگ جو کل تک سادات گوڑلا دے نعرے مار دے سن, آج انہوں نے کی تکلیف ہو گئی. اس واسطے کہ آج انہوں دا ذہن وہ نہیں رہا جو تسی چاندے سے. بہت اچھے. انہاں چیزاں تو یار باہر نکلو. شخصیت پرستی نہ کرو. جدوں کوئی مخلص دین بیان کر دے وے تے پھر اس نو من لیا کرو. جدوں کوئی مخلص دین بیان کر دے وے تو پھر اس نو من لیا کرو. لیکن ساڑی حالت تے بڑی عجیب ہے نا. کسی شاعر نے بڑے پتے دی ایک بات کیتی ہے. وہ کہندا ہے کہ بغض و حسد سے دل خالی رکھیے. بغض و حسد سے دل خالی رکھیے, اپنے کردار کو مثالی رکھیے. بغض و حسد سے دل خالی رکھیے, اپنے کردار کو مثالی رکھیے. جو داد کے قابل ہو اسے دیجیے داد, دشمن ہی صحیح ظرف تو عالی رکھیے. جو داد کے قابل ہو اسے دیجیے داد, اور دشمن ہی صحیح ظرف تو عالی رکھیے. لیکن اتنے کوئی سید اس وقت تک کہ جدوں تک وہ تہاڈا ہم خیال ہے. جدوں تہاڈا ہم خیال نہیں ہوئے گا, نہ وہ سنی ہے, نہ وہ مولوی ہے, نہ وہ پیر ہے, نہ وہ سید ہے. اتنا برا وقت آ گیا ہے. تو حضرت غلام نظام الدین جامی میں سلام عقیدت پیش کراں گا. سید نے جدوں اعلیٰ حضرت دی بات کی تھی تو کمال انداز میں فرماندے نے, ظلمتوں میں اجالا ہمارا رضا. ظلمتوں میں اور سادات کہہ دینے ہمارا رضا, تے پھر ادیاں شانہ نو ہور کی سمجھ. سید کی زبان تے آ جائے کہ ہمارا رضا, اعلیٰ حضرت بھی تے یہی کہہ دینے نا, بس کاش حضور کہہ دینے کل ساڈا غلام آ گیا ہے. ظلمتوں میں اجالا ہمارا رضا, نعمت حق تعالی ہمارا رضا. اچھے اچھوں سے اچھا ہمارا رضا, اونچے اونچوں سے اونچا ہمارا رضا. اچھے اچھوں سے اچھا. میرے دادا جی رحمت اللہ علیہ کول کسی نے پوچھیا سی,
حضرت کوئی عالم دی تعریف بیان کرو، کس نو عالم منیے؟ تو میرے دادا جی فرمایا سی جیڑا احمد رضا دی کتاباں دے نا سدھے پڑھ لوے وہ عالم ہوگا۔ جو احمد رضا دی کتاباں دا نا سدھا پڑھ لوے وہ عالم ہوگا۔ اچھے اچھوں سے اچھا ہمارا رضا، اونچے اونچوں سے اونچا ہمارا رضا۔ اور حضرت نظام الدین نے کمال دی بات دسی، فرماندے نے دونوں عالم کے پیارے ہے غوث الورا، غوث اعظم کا پیارا ہمارا رضا۔ دونوں عالم کے پیارے ہیں غوث الورا، غوث اعظم کا پیارا ہمارا رضا۔ اور جس سے تاریک راہیں منور ہوئیں، روشنی کا وہ منبع ہمارا رضا۔ ہم رضا کے ہیں شیدائی اے نجدیو، مصطفیٰ کا ہے شیدا ہمارا رضا۔ ہم رضا کے ہیں شیدائی اے نجدیو، مصطفیٰ کا ہے شیدا ہمارا رضا۔ اور ہر محاذ قلم پر ہوا سرخرو۔ حضرات گرامی، بس میں آخر دی طرف جا رہے ہیں اور گفتگو ختم کرنا ہے۔ مفتیان کرام، علماء کرام آندے نے، انہاں کو پوچھ لینا کہ جدوں سوال پوچھیا جاندا ہے نا تو ایک او بندہ جنہوں شریعت دا علم نہیں، او مفتیان کو سوال پوچھ لے۔ اگر انہوں علم ہوئے تو پھر کیوں پوچھے؟ لیکن فتاوی رضویہ پڑھ کے ویکھو، سوال لکھن والیاں دا نام بھی موجود ہے، پتہ بھی موجود ہے۔ آلہ حضرت کو سوال عام بندیاں نے تے بہت گھٹ پوچھے ہے، پوچھن والے یا مفتی نے یا شیخ الحدیث نے، یعنی ایسا قلم چلایا کہ بڑے بڑے علماء دے مسائل حل کیتے۔ جدوں الدولۃ المکیہ لکھی سی تے انہاں دناں وچ نا مفتی مکہ کو ایک مسئلہ آیا سی کہ کاغذی نوٹ دی شرعی حیثیت کی ہے۔ کاغذ دا نوٹ ہے، مثلاً اے نوٹ کاغذ ہے 10 روپیہ، رنگ بدل دیو تو 20 روپیہ، رنگ بدل دیو تو 50 روپیہ، رنگ بدل دیو تھوڑا جا سائز بدل دیو 500، 1000، 5000۔ اس تو پہلے تو درم، دینار یا سکے سن چل دے، اس تو پہلے تو پتل دے، کانسی دے، مختلف انداز دے سکے چل دے سن۔ تو کاغذی نوٹ جدوں پیسہ کاغذ دی صورت میں آیا تو کاغذی نوٹ دی شرعی حیثیت کی ہے۔ ایک مہینہ مفتی مکہ غور کر دے رہے مگر جواب نہ بن سکے۔ مکے دے ہر طرف احمد رضا دے چرچے نے کہ جنہیں 8 گھنٹے وچ الدولۃ المکیہ لکھی ہے اور دسیا کہ آل سنت دا اصل عقیدہ کیا ہے اور مقام علم مصطفیٰ کیا ہے۔ تو اپنے خادم نے مفتی مکہ نے کیا کہ بیٹا اے سوال اٹھا اور احمد رضا کو لے جا۔ اعلیٰ حضرت کو سوال پہنچیا تو آپ نے فرمایا کہ جواب ابھی چاہیے یا ہندوستان جا کے بھیج دوں؟ انہاں کیا جی مسئلہ اتھے پیش ہویا ہے، ہن ضرورت جواب ہونی دے دیو۔ تو فرمایا صبح لے جانا، صبح لے جانا۔ حضور مہینے تو مفتی مکہ سر توڑ کوشش کر بیٹھے، جواب نہیں پیا بندا۔ فرمایا فقیر کہہ رہا ہے صبح لے جانا۔ راتوں رات کفل الفقیہ الفاہم لکھ دیتی، پوری کتاب دلائل دے انبار لا دیتے۔ اور مفتی مکہ جدوں کتاب پڑھی تو اپنے پٹ تے ران تے ہاتھ مار کے کہندا ہے اتنے واضح دلائل سن تے میری اکھاں تو کیوں اوجھل سن؟ احمد رضا کو اتنے تو میرے بھائیوں پوچھن والے کدرے اعلیٰ حضرت کو لو امریکہ تو فتویٰ آ رہا ہے کہ جواب دیو، کدرے مسئلہ آ رہا ہے روس تو آ رہا ہے، کدرے سعودیہ تو آ رہا ہے، حرمین شریف وچوں لوگ مسائل پوچھ دے نے، اعلیٰ حضرت ادھا جواب دیو۔ اور کوئی بھی ایسا فتویٰ نہیں سی کہ جو سوال سن کے احمد رضا کہندے جواب کوئی نہیں۔ تو حضرت نظام الدین کہندے نے ہر محاذ قلم پر ہوا سرخرو۔